انڈیا دی عزت دا جنازہ کڈھنا اے، اوہ وی ثبوتاں دے نال۔ انڈیا دیاں کرتوتاں دہشت گردی دیاں اوہدے منہ دے اتے مڑھیاں پئیاں نیں اور نہ صرف پاکستان نے اوہ بے نقاب کیتیاں نیں، بلکہ پوری دنیا دے وچ وی بے نقاب ہوئیاں۔ راولپنڈی، D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری کیمرے دے سامنے آئے اور بولے، انڈیا، ہن بئی تیار ہو جا، تیرے چہرے توں، تیرے منہ دے اتوں میں ہن لاہن لگا واں نقاب۔ ڈی جی صاحب نے آکھیا کہ جی فارنزک ہو گیا اور دنیا آئے تے آہ پئے نیں ثبوت تے چیک کر لو۔ ہن تسی ایہہ دسو کہ تہاڈے وچ ہمت ہے اس بارے چ تسی کوئی گل بات کر لو؟ اسی تاں ہر چیز ثبوت دے نال دس دتی۔ ایہہ ساری صورتحال دا ہینڈلر کون اے؟ انڈین آرمی دا صوبیدار سکھوندر عرف سکندر، کوڈ نام اے ایہدا۔ انڈین آرمی جیہڑی اے اوہ پوری دی پوری جیہڑی اے نا اوہ بٹالین جیہڑی اے اوہ اکٹھی ہو گئی اے پاش۔ پوری دی پوری بٹالین اکٹھی ہو گئی اے، پاکستان دے خلاف منظم ہو گئی اے اور اک دہشت گردی کرن واسطے۔ اور تیرے میجر دیاں چیکاں وی ریکارڈ ہو گئیاں نیں۔ ڈی جی صاحب نے چلائیاں وی نیں۔ دوبارہ سن لویں، پئی ہوئے گی یوٹیوب تے۔ 2007 دے وچ سمجھوتا ایکسپریس والا واقعہ، ملزم کون اے؟ جیہڑا کرنل پروہت نام اے ایہدا، کوئی سوامی آنند نام اے۔ اور عدالت نے جیہڑا اے نا اوہ ساریاں نوں ہار پہنا کے اوہناں دے ملزم جیہڑے بندے سی اوہدے، اوہناں نوں بری کرتا۔ وزارت خارجہ نے ٹھیک نام دتا اے، سیفرون ٹیرر۔ جدوں دا ایہہ مودی آیا اے نا، آہ مودی توں مینوں سچ چاہ وی یاد آ گئی نا۔ مودی دا ناں آندیاں ساری چاہ دا کپ آ جاندا اے من۔ مودی سرکار جدوں دی آئی اے، اس دہشت گردی دے وچ مزید اضافہ ہویا۔ D G I S P R نے چنگی تہاڈی جیہڑی کنڈلی اے نا، اوہ کھلاری اے، مطلب کھولی نہیں سی، تہاڈی کنڈلی کھلار دتی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ ولاگاں دے اتے نا تسی ہن تھوڑا ٹائم گھٹ دینے پئے آ ویسے، تے ریکویسٹ اے آغاز دے وچ ہی کہنی پئی آں کہ ولاگ نوں سنیا کرو، کیونکہ میں انڈیا دی طرح ہوا دے وچ نا اوہ تیر نہیں چھڈدی۔ اوہ الگ گل اے کہ ٹھیک اے، لہجہ میرا تھوڑا جیہا سخت اور کرخت لگدا اے، لیکن حقائق دے اتے مبنی گل بات ہوندی اے۔ اور اج وی جنازہ کڈھنا اے، بلکہ دفنانا اے اج آپاں، تے تسی میرے نال ہی رہیو، روٹی پانی وی کھا کے جائیو۔ ولاگ شروع کردے آں اج۔ تو جناب، انڈیا دی عزت دا جنازہ کڈھنا اے، اوہ وی ثبوتاں دے نال، کیونکہ انڈیا دیاں کرتوتاں دہشت گردی دیاں اوہدے منہ دے اتے مڑھیاں پئیاں نیں اور نہ صرف پاکستان نے اوہ بے نقاب کیتیاں نیں، بلکہ پوری دنیا دے وچ وی بے نقاب ہوئیاں۔ D G I S P are the press conference دے بعد چ گل کراں گے۔ راولپنڈی، D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری کیمرے دے سامنے آئے اور بولے، انڈیا، ہن بئی تیار ہو جا، تیرے چہرے توں، تیرے منہ دے اتوں میں ہن لاہن لگا واں نقاب۔ اور اوہناں نے فیر لاہیا وی۔ کداں لاہیا؟ 21 اپریل، جہلم بس سٹینڈ، اک دہشت گرد دھون توں پھڑ لیا۔ جیب دے وچوں آئی ای ڈی، موبائل، پیسے اور گھر دے وچوں کی لبھیا؟ انڈین ڈرون اور لکھاں روپیہ۔ ڈی جی صاحب نے آکھیا کہ جی فارنزک ہو گیا اور دنیا آئے تے آہ پئے نیں ثبوت تے چیک کر لو۔ ہن تسی ایہہ دسو کہ تہاڈے وچ ہمت ہے اس بارے چ تسی کوئی گل بات کر لو؟ اسی تاں ہر چیز ثبوت دے نال دس دتی۔ اور اگے سن لو، ایہہ ساری صورتحال دا ہینڈلر کون اے؟ انڈین آرمی دا صوبیدار سکھوندر عرف سکندر، کوڈ نام اے ایہدا۔ اور باس کون اے؟ میجر سندیپ ورما عرف سمیر، سمیر کہندے اوہنوں۔ مقبوضہ کشمیر دے وچ بیٹھا کمانڈنگ آفیسر، نال حوالدار امیت عرف عادل۔ مطلب انڈین آرمی جیہڑی اے اوہ پوری دی پوری جیہڑی اے نا اوہ بٹالین جیہڑی اے اوہ اکٹھی ہو گئی اے پاش۔ پوری دی پوری بٹالین اکٹھی ہو گئی اے، پاکستان دے خلاف منظم ہو گئی اے اور اک دہشت گردی کرن واسطے۔ اور تیرے میجر دیاں چیکاں وی ریکارڈ ہو گئیاں نیں۔ ڈی جی صاحب نے چلائیاں وی نیں۔ دوبارہ سن لویں، پئی ہوئے گی یوٹیوب تے۔ ایہہ جیہڑا میجر سندیپ اے، ایہہ کسے پاکستانی جیہڑا ایہناں نے بنایا اپنا، جیہدا برین واش کیتا اے، اوہنوں کہندا اے، پیسے پہنچاؤ، بلوچستان سے لے کے لاہور تک آگ لگاؤ۔ واہ دیدی واہ۔ تہاڈی فوج جیہڑی اے اوہ بارڈر دے اتے آ کے بندوق تک چلانا نہیں جاندی، بندوق اوہدے کولوں چلائی نہیں جاندی، اوہ چلاندی اتھوں بندوق اے تے تھلوں کچھ ہور چل جاندا اے۔ ٹھیک اے، تے بلوچستان توں لے کے لاہور تک اگ لاؤ، بڑا آسان اے نا، خالہ جی دا واڑا اے نا ایہہ پاکستان۔ ڈی جی صاحب نے فیر بمب پھوڑیا اور بولے کہ ایہہ را نہیں کردی پئی، یعنی کلی را نہیں کردی پئی، انڈین آرمی خود براہ راست ملوث اے۔ مطلب تسی وردی پا کے آتھرائزڈ غنڈے بن کے اور دہشت گردی کردے آ۔ مطلب تسی تاں جیہڑے جنگ دے اصول ہوندے آ، اوہ سارے تسی اتھل پتھل کر دتے۔ بلوچستان ول چلدے آں۔ اوتھے تسی کی کیتا؟ فتنۃ الہندوستان نوں لانچ کیتا ہے۔ اج ساریاں چیزاں بے نقاب ہون۔ وزیر اطلاعات عطا تارڑ نے تہاڈا منہ جیہڑا نا اوہ کالک مل دتی اوہدے اتے، اور اوہ بولے کہ بلوچستان دے وچ دہشت گردی دیاں جیہڑیاں جڑاں نیں، اوہ ڈائریکٹ انڈیا نال جا کے ملدیاں نیں، اور اوہ جڑاں جیہڑیاں نیں نا، اوہ جڑ توں پٹنیاں وی آندیاں نیں۔ تسی دہشت گردی دی فیکٹری آپ ہو۔ خواجہ آصف نے آکھیا کہ تسی ترقی توں سڑدے ہو، مزدور ماردے ہو، سی پیک دا راہ روکدے ہو، اور ایہہ بزدلی ہے۔ جے دلیر ہو تے آ جاؤ بھئی سامنے، پاکستان تیار ہے، آ جاؤ۔ خیبر پختونخوا دے وچ تسی فتنۃ الخوارج یعنی ٹی ٹی پی نوں تسی پالیا۔ D G I S P R نے دسیا کہ جیہڑیاں ڈوراں نیں نا ایہہ دہشت گردی دیاں، فتنۃ الخوارج دیاں، ایہہ ایہناں دے ہتھ دے وچ نیں، انڈین آرمی دے ہتھ دے وچ نیں۔ ایہہ کردے آ فنڈنگ، ایہہ کردے آ سہولت کاری۔ بہرحال، 2007 دے وچ سمجھوتا ایکسپریس والا واقعہ، ملزم کون ہے؟ جیہڑا کرنل پروہت نام ہے ایہدا، کوئی سوامی آنند نام ہے، اور عدالت نے جیہڑا ہے نا اوہ ساریاں نوں ہار پہنا کے اوہناں دے ملزم جیہڑے بندے سی اوہدے، اوہناں نوں بری کرتا۔ وزارت خارجہ نے ٹھیک نام دتا ہے، سیفرون ٹیرر۔ مودی دے راج دے وچ، جدوں دا ایہہ مودی آیا ہے نا، آہ مودی توں مینوں سچ چاہ وی یاد آ گئی نا، نال ہی چاہ آ گئی۔ تسی ایہہ ساڈے دفتر دا جیہڑا بندہ ہے نا، ایہہ مودی نہیں ہیگا۔ مودی دا ناں آندیاں سار ہی چاہ دا کپ آ جاندا ہے من، نال ہی چاہ دا کپ آ جاندا ہے۔ بہرحال، چاہ دی چسکی لا لئیے، دفتر دی چاہ دا مزہ ہی کچھ ہور ہوندا ہے۔ مودی سرکار جدوں دی آئی ہے، اس دہشت گردی دے وچ مزید اضافہ ہویا۔ D G I S P R نے چنگی تہاڈی جیہڑی کنڈلی ہے نا، کھلاری ہے، مطلب کھولی نہیں دی، تہاڈی کنڈلی کھلار دتی ہے۔ انڈین ریاستی دہشت گردی 1947 توں چلدی پئی ہے۔ ایہہ اوتھوں شروع ہو کے کلبھوشن تک چلدی پئی ہے۔ ہر جگہ دے وچ تسی لت تنی ہوندی ہے آپدی، اور خطے دے امن نوں خطرے چ پان والے تسی ہو، انڈین ہو۔ اس خطے دے اصل قاتل کون نیں؟ انڈیا۔ ہن تہاڈا جیہڑا رونا دھونا ہے، اوہ سنو۔ جے شنکر صاحب دنیا وچ جا کے کہندے نیں کہ جی پاکستان جیہڑا نا اوہ دہشت گردی دا مرکز ہے۔ ہیں؟ ایہہ ہنری کلنٹن والیاں گلاں جیہڑیاں ڈائیلاگ نیں نا، اوہ نہ مار۔ سانپ پالو گے تو ڈسے گا۔ او بھائی، سپ جیہڑے نیں نا، اوہ تہاڈے میجر سندیپ ورما دی شکل چ بولدے پئے نیں۔ اوہناں دی آڈیو سنو، ڈرون دیکھو، ایہہ کیش دیکھو، ایہہ سارا کچھ کون کردا پیا؟ اور جیہڑا ایہہ تسی، یعنی جیہڑا انڈیا نے بار بار ایہہ کلیم کردے نا کہ آپریشن سندور جاری ہے، اوہ اسی صورت چ جاری ہوندا ہے۔ اور تہاڈا دوغلا پن ایہہ ہے کہ تسی you N دے وچ جا کے ٹی آر ایف بین کرانے۔ لیکن اگر تہاڈے کولوں ایہہ پچھیے کہ جی بی ایل اے نوں کون چلاندا پیا ہے، تے تسی کہندے آ کہ جی سانوں ثبوت دے دیو۔ ہن تاں ثبوت وی فراہم کر دتے آ، ثبوت بلکہ فراہم نہیں کیتے، تہاڈے منہ دے اتے مارے آ۔ اور پوری دنیا دے وچ بھارتی دہشت گردی جیہڑا نیٹ ورک ہے، اوہنوں بے نقاب کیتا ہے۔ اور تسی جنہوں اپنا بڑا کوئی یار بیلی سمجھدے سی نا، امریکہ دے اگے اور اسرائیل دے اگے لمے پیندے سی، پٹھے لمے پیندے سی تسی، اوہناں نے وی تہاڈی چنگی درگت بنائی ہے۔ ڈونلڈ ٹرمپ والا تسی ولاگ سنیا ہوئے گا۔ ڈونلڈ ٹرمپ نے وی ایہناں نوں لیپ ٹاپ گینگسٹرز آکھیا ہے، کیونکہ میدان چ آ کے تہاڈے وچ لڑن دی تاں ہمت نہیں ہیگی۔ اس واسطے تسی ایہہ ڈیجیٹل دہشت گردی اور پراکسیز کردے آ۔ ایہہ کمپیوٹر تے بہہ کے تسی سارا نیٹ ورک چلانے آ۔ ایہہ بدمعاشی نہیں ہوندی، ایہہ پھوکی غنڈہ گردی، جیہڑے ٹپیکل سٹائل تسی فلماں دے وچ ماردے آ نا، اوہدا حقیقت نال دور دور تک کوئی تعلق نہیں ہوندا۔ اور دوجی گل ہے کہ اک پاسے تسی دہشت گردی نوں ایکسپورٹ کردے آ اور دوسرے پاسے تسی دنیا دے سامنے مظلوم وی بن جاندے آ، بلوچستان نوں ساڑدے آ، کے پی کے دے وچ اگ لانے آ، افغانستان نوں استعمال کردے آ، اور فیر تسی ایہہ وی کہندے آ کہ ہمارے ساتھ پہلگام میں یہ واقعہ ہو گیا تو ہماری سہاگنوں کے پتہ نہیں کی سہاگ اجڑ گئے ان کے۔ دسو نا فیر، اودوں تہاڈی فوج کتھے کھڑی ہوندی ہے؟ جدوں ساری دی ساری فوج جیہڑی ہے اوہ پاکستان توڑن وچ لانی ہے، تے تہاڈی اپنی انٹیلیجنس کتھے جانی ہے؟ تہاڈی را کی کردی پئی ہے؟ فوج کی کردی پئی ہے؟ ککھ نہیں کردی پئی۔ ایہہ سارا دا سارا کچھ صرف اور صرف پاکستان نوں توڑن واسطے اور پاکستان دے امن نوں خطرہ پہنچان واسطے ہے۔ اور سب توں وڈی وجہ ایہہ ہے کہ جدوں دا معرکہ حق ہویا، جدوں دا فیلڈ مارشل سید عاصم منیر نے ایہناں نوں درگت جیہڑی ایہناں بنائی ہے نا ایہناں دی، اودوں توں لے کے ہن تک ایہنوں سٹریٹجی بنان دی وی سمجھ نہیں ہیگی کہ میں بناواں کی، میں حکمت عملی اگے کراں کی۔ کیونکہ انڈیا آپدے اندر ہی بہت حد تک ڈیوائیڈ ہو چکیا ہے۔ سو لہٰذا اوہ اس طرح دی پراکسیز کر کے اپنے آپ نوں انگیج رکھدا ہے اور اپنی عوام دی جیہڑی توجہ اوہ ہٹان دی کوشش کردا اے۔ انڈیا دے وچ غربت دا ایہہ عالم اے کہ اوتھے دیاں خواتین، جیہڑیاں مہاراشٹرا دے وچ خواتین نیں، اوہناں خواتین دی جیہڑی یوٹرس اے نا، اوہ کڈھوا دیندے آ تاکہ چھٹی نہ کرنی پوے۔ اس قدر غربت دا عالم اے۔ لیکن نہیں، ایہناں نے لت دینی اے ایدھرلے پاسے، جیہڑیاں پراکسیاں بنائیاں نیں، اوہناں نوں فنڈنگ کرنی اے، اوہناں نوں پیسے دینے آ۔ گھرے کھان نوں روٹی نہیں ہیگی ایہناں دے۔ اوہی گل اے کہ ماں پھرے پھوسی پھوسی اور پت گھیرے بخشدا پھرے۔ گھر میں اناج نہیں ہے، لیکن فنڈنگ کرنی ہے پوری صرف پاکستان نوں بدنام کرن واسطے۔ ڈی جی I S P R نے ساری پریس کانفرنس دے وچ پورے حقائق دے اتے مبنی جیہڑا نا اوہ گل بات کیتی اور ثبوت فراہم کیتے آ۔ اور میں تاں ایتھے خیر کہواں گی کہ سانوں چاہیدا اے کہ اسی ہن دنیا دے وچ ایہہ مدعا چکیے کہ دسو اس خطے دے وچ دہشت گردی کون کردا پیا، ایہہ فنڈنگ کون کردا پیا، افغانستان دے وچ ایہہ فتنۃ الخوارج کی کردے پئے نیں، بلوچستان دے وچ بی ایل اے کی کردی پئی اے۔ لیکن پاکستان جس طرح پہلے کھڑا سی، پاکستان اسے طرح اج کھڑا اے۔ پاکستان دی مسلح تنوں افواج پاکستان دے نال کھڑتیاں نیں۔ اور سب توں وڈی گل ایہہ اے کہ پاکستان دی عوام جیہڑی اے، اوہ سیسہ پلائی دیوار بن کے اپنے جیہڑے ادارے نیں، اوہناں نال کھڑی اے۔ اور اسی آپدے ملک ول اکھ دی ماڑی جیہی گھوری وی برداشت نہیں کر سکدے۔ اور اسی طرح دہشت گردی دے جیہڑے تہاڈے ہوچھے ہتھکنڈے نیں نا، ایہہ بے نقاب ہوندے رہن گے۔ اور تسی اپنے ایہہ ناپاک جیہڑے تہاڈے ارادے نیں، ایہدے وچ کدی وی کامیاب نہیں ہو سکدے۔ بہرحال، وی لاگ ایتھے کردے آں ختم۔ میں پینی آں چاہ، ٹھیک اے؟ تہاڈا ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ۔ لیکن رکو، رکو، بیل آئیکن پریس کرو، چینل سبسکرائب کرو، کمنٹ کریا کرو، شیئر کریا کرو، ٹھیک اے؟ ہن اجازت اے، اگلے ویڈیو چ ملاقات ہوئے گی۔ پاکستان زندہ باد، پاکستان فوج زندہ باد، اللہ نگہبان۔